الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم من عمل صالحا من ذكر أو أنثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي یا رسول اللہ سارے دوست مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا سیدی یا رحمت للعالمین وعلا آلک و اصحابک یا سیدی یا محمد رسول اللہ جل شانہ صلی اللہ علیہ وسلم کروڑا تعریفہ حمدان دے لائق عباد اللہ شریف مولا تعالی ہے جس کا کوئی شریک نہیں نہ ذات دے اندر نہ صفات دے اندر کروڑا درود و سلام نبی معظم نور مجسم سرور کون و مقام حضرت محمد صلی اللہ علیہ وسلم آپ دی ذات بابرکات تھے جنہی محبوب رب العالمین نے حمد و درود و بعد میرے نہایتی واجب الاحترام حمد و ہم جماعت مسلمان بھائیوں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دوستو آج دے خطبہ جمعۃ المبارک دے موقع ہوتے ناچیز جس موضوع ذیشان لب کو شہیدہ یادہ رکھ کے بیٹھا اس موضوع کا نام یورپ مولویوں سے نہیں ڈرتا یورپ فقیروں سے ڈرتا ہے کیا بات ہے دوستان گرامی یورپ نو نہ تو اڈے بمبان دا بھار ہے اہل یورپ نو نہ تو اڈے ٹیمپ تے توپان دا بھار ہے نہ تو اڈے ایٹمان دا بھار ہے نہ تو اڈیاں بلند و بالا عمارتاں نوں متاثر کر دیاں نہ تو اڈے کپڑے لیڑے جتیاں نوں متاثر کر دیاں نہ تو اڈے ویٹ تے طاقتاں نوں متاثر کر دیاں کسی قسم دا انہاں دے دماغ تے کوئی پابند تے دنیا دے مال اسباب تے عسکری اسلحے نال یورپ ذرا جنہ بھی اپنے دماغ تے بوجھ محسوس نہیں کرتا اگر یورپ نو کوئی چیز پریشان کر دی وہ فقر محمدی پریشان کر دی
الحمدللہ تسا اسلام دی تاریخ دا مطالعہ فرماؤ تو ہمیں بھی نظر آئے گا کہ آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے یار باوجود تھوڑے ہون دے، باوجود اسلام نہ رکھن دے، باوجود کمزور ہون دے، اللہ تعالیٰ جل شان ہونے انہوں نے دنیا تے غالب فرمایا ہے، دنیا دیا سپر پاور انہوں نے ہتھوں تیس نیس کروائیاں نے، اس نے پیچھے کی نظر ہوندہ تو انہوں نے کدی غور فرمایا جناب نے، قسم خدا دی کر کے نا تاریخ دس دی، او فاروق اعظم لاجپال دا جملہ عظیم سنہرے الفاظ نہ لکھے جان دے قابل ہے کہ سیدنا فاروق اعظم نے حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ عنہ سرکار نے فرمایا سی اے ابو عبیدہ حضور دا صحابی ہو کے کینی دیا گلہ کرنا پہلے نوے کپڑے جو نہ پیش کیتے نوی سواری پیش کیتی آپ نے فرمایا اساں عرب دی ذلیل ترین قوم سا اے ابو عبیدہ اگر سانو شان عزت ملی ہے نوے کپڑے نال نہیں محمد دے دین تے حضور دے غلامی نال ملی میرے دوستو اے ہوئی فقر محمدی دا فیض ہے حضور دی نگاہ دا فیض ہے کہ صحابہ چ فقر درویشی حضور دی انتہا پسند محبت حضور دے دین دی انتہا پسند محبت انہوں نے دنیا تے غالب فرمایا ہے تا کر کے اج دیکھ لو جماعتاں تنظیماں مولویاں دے فیشن مولویاں دیا لائبریریاں ایڈیاں لمبیاں چوڑیاں نے کہ حیرت گم ہو جاتی لیکن دوستو وہ لائبریریاں پڑھن واسطے کتاباں آپ چھاپ کے دیتا ہے تسبیحاں چین آپ بنا کے دیتا ہے جائے نمازاں تو انہوں آپ بنا کے دیتا ہے یورپ دے اندر مسجد عالی شان ٹیلا رنگ برنگیاں وہ تو انہوں آپ بنا کے دیتا ہے قرآن دے چھاپے قرآن دی اشاعت وہ آپ کر کے دے رہے ہیں وہ سمجھ دے کہ انہاں وچ محمد دا فقر نظر نہیں آؤندا حضور دا عشق نظر نہیں آؤندا یہ جو مرضی بن جان تا کر کے ایٹم دے بنان دے نسخے تو انہوں آپ دس رہے F-16 تیارے جنہوں کہیں دے لیں ان دنال تو انہوں آپ معاہدے کر کے تو انہوں دیندہ میں لے لو انہوں نے پتا ہے کہ یہ ساریاں چیزاں وچ اسائنہ تو گاتا اگر انہاں وچ کوئی خصوصی ایٹم جنہوں کہیں دے لیں تو اڈے زبان جو کہہ رہے ہیں خصوصی طاقت اگر انہاں وچ ہے وہ محمد دا عشق ہے وہ اسا کٹ لے دین دی محبت ہے وہ اسا کٹ لے ادھر دیکھو میرے دوستو ایسے چیز نے دنیا تے مسلمانوں نے غالب فرمایا تے غلبے عطا فرمائے نے آج میں تہاڈی بارگاہ وچ ایہو ہی موضوع لے کے بیٹھا یورپ مولویوں سے نہیں ڈرتا یورپ فقیروں سے ڈرتا ہے باب فرید جیسوں سے میاں شیر ربانی جیسوں سے خواجہ اجمیری جیسوں سے خواجہ حسن بصری جیسوں سے توجہ نہیں فرمائی اونا فقر محمدی نہ مقابلہ پھر نہ ایٹم ہے نہ کوئی طاقت ہے نہ کوئی پاوران ہے کوئی شہر نہیں درویش فقیر کا مقابلہ کر سکتی اور میرے دوستو اے صوفیاء اے درویش اے حضور دے غلام سچے خادم کتھوں تیار ہوندے نے توجہ خاص محمد لاجپال دی نگاہ رحمت نال تیار ہوندے نے میں قرآن مجید فرقان حمید تہاڈی بارگاہ پیش کرنا جے تہاڈا ذوق ہو جیدیوں کے اپنے جیون دا ثبوت دے کے اللہ دے پاک مبارک گھر وچ اور اس مبارک دن دے فیوز و برکات لٹن واسطے اللہ دا نام ذکر بلند فرماؤ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ غوثیہ پاسبان اسلام مفتی عرب و عجم مفتی محمد فضل احمد چشتی صاحب حضور قبلہ خواجہ خواجگان خواجہ محمد شفیع رضی اللہ تعالی عنہ زندہ آباد ارشاد ربانی رب العالمین جل شانہ اپنی لالہ بیعت کتاب قرآن مجید فرقان حمید دے اندر فرمایا من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طيبة
سونا رب العالمین جل شانہ فرماتا ہے من عامل صالحا، فرمایا جیڑا بھی تواڈے وچوں عمل سونے کرے، بھاویں مرد کرے بھاویں عورتاں کرن ہون مومن، ضرور ضرور اساں پاکیزہ زندگی دے چھڈنی۔ غور فرما سونیا عملہ نال پاک زندگی لبدی، نمازہ نال پاک زندگی لبدی، تے اساں سارے پاک دے نمازہ تے اساں بھی پڑھنے روزے اساں بھی رکھنے اعمال اچھے اساں بھی کرنے، لیکن ایتھے جڑی پاک زندگی لین تے دین دا مقصد ہے۔ غور فرمائے تھے رب العالمین جل شانہ دسے من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طیبہ۔ اس آیہ کریمہ تو مراد ادھر دیکھ، نماز پڑھ، شراب نہ پی، روزہ رکھ، پہرا کم نہ کر، گانا نہ سن، فلم نہ ویکھ، اچھے اعمال کرنا، برے کماں تو رک جانا، اس کو مراد اللہ دی ہوئی ہے۔ کچھ نیکیاں بدیاں نیکیاں کرے، بدیاں نہ چھوڑے، پھر بھی پاک زندگی نہیں لب سکتی، بدیاں چھوڑے نیکیاں نہ کرے، پھر بھی پاک زندگی نہیں لب سکتی۔ دوویں کم امر بالمعروف نہی عن المنکر، اپنے تن تے بھی نافذ ہو جاوے، اور امت مصطفیٰ نو بھی دسن والا جدو بندہ بن جاتا ہے، سمجھ لے نے پاک زندگی ہی پا لئیے۔ ہمیں لگی ہو میرے دوست، سبحان اللہ، من عامل صالحا من ذکر او انثى، اللہ سنے فرمایا جیڑا بھی عمل چنگے کرے، بھاویں مرد کرن بھاویں عورتاں کرن، شرط کیے ہومن مومن، بے ایمان دے عمل قبول، بے ایمان دے صدقے خیرات قبول، بے ایمان دے میلاد یارویاں قبول، بے ایمان دے چلے مجاہدے قبول، بے ایمانہ دیا ستویں بڑھن تک بداریاں پہنچن قبول۔ قبول کنا دے عمل نے جڑے مومن ہون، بولو تو صحیح نا۔ پھر تفسیر عرض کر رہا کہ خالی نمازہ روزے حج زکاتاں صدقے خیرات والے نہیں، جڑے پاک زندگی لیندے نہیں، نال گناہ چھڈن والے، برائیاں چھڈن والے، سود چھڈن والے، چھوٹی تو چھوٹی برائی چھڈن والے تے چھوٹی تو چھوٹی نیکی کرن والے نوں رب پاک زندگی دیندا ہے۔ اور اس دے وچ ہن کیڑی چھٹ دی لوڑ ہے جن نالے جاگ لگے تے سونا بلال بنے، بول تے صحیح نا۔ وہ ویسے کرنی بنن، وہ چھٹ کیڑی، وہ پیر باہو نے دسیا سنا دینا دے تو ڈھواؤ۔ سادہ پیر باہو فرماؤں تے تسبیح پھری او یارا دل نہ پھریا، او تسبیح پھری اے یارا دل نہ پھریا، کی لے رہی تسبیح پھڑ کے جب دل باہو
کڑ کڑ کے سب کچھ کرنے تو بعد فرمایا دودھ کڑیا کڑیا دودھ فرمایا ضائع ٹر جانا جس دودھ وچ محمد دا عشق دا قطرہ نہیں اور کیا حضور دی غلامی تے عشق علی ممتاز قادری والا جذبہ علم و دین والا جذبہ ویسے کرنی والا جذبہ بلال حبشی والا جذبہ سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار دے عشق والا جذبہ جس نماز روزے وچ نہیں وہ کڑیا دودھ فالتو تے رڑ جاندے ضائع ہو جاندے اور جس عمل وچ جس نیکی وچ حضور دا عشق تے پیار نال جائے وہ پھر پاکیزہ زندگی دے چھڑ جائے ادھر دیکھو سونے رب العالمین نے اپنی لال بے عیب کتاب قرآن مجید فرقان حمید اندر فرمایا من عامل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حياة طیبہ سونے رب العالمین فرمایا عمل چنگا کر بھاویں مرد کر بھاویں بیبیاں کر مومن مومن پاکیزہ تے پاک مطہر زندگی اساں تے چھڑنی ہے ادھر دیکھو سونے عرض کر گیا وہاں نماز روزہ حج زکات یہ عبادات نہیں دینے خالی عبادتاں دینا پاکیزہ زندگی لفظی نہیں جب تک عبادتاں دینا گناہ نہ چھڑے جائے برائیاں نہ چھڑیا جائے کفر دی محبت نہ چھڑی جائے کافرہ دا طریقہ نہ چھڑیا جائے پھر اس تو بعد اگلی چیز کیلی چیز دی لوڑ ہے جیڑی بہو فرمایا ہے وہ جاگ جاگ جس دنال تہی جم دیئے پھر لڑکا بجدا ہے پھر عشق دا مکھن نکلدا ہے وہ چلیا یہ عشق دا مکھن حضور دی محبت تے حضور دے عشق تو بغیر لبدار نہیں پیچھے چل سیدنا صدیق اکبر تو لے کے اسماعیل شاہ بخاری میاں شیر البانی تک قسم خدا دی اینا جڑیاں پاک زندگیاں پائیاں نے اس دے اندر عمل بھی صالح کردار بھی اللہ عمل بھی صالح کردار بھی اللہ توجہ پھر دن رات حضور دی غلامی واسطے میاں شیر البانی فرماتے گئے محمد ایک ہے دریا دو عالموں کی نہریں ہیں محمد کے باہر گرفا ہو تو تب یہ ماجرا جانے او میاں صاحب دس لے گئے او تیریاں نمازاں روزے حج کرتا عشق مصطفیٰ دے دریا وچ ڈوبن تو بغیر کدی اللہ دی بارگاہ وچ مقبول ہو سکدیاں نہیں او جو ہے یورپ کافر دے دماغ اتے وزن آلے یورپ دے دماغ اتے وزن تیریاں نمازاں نہ نہیں
اور تیریاں روزیاں دا نہیں، تیریاں داڑیاں پگاں دا نہیں، تیریاں مسجداں دا نہیں، تیرے درباراں دا نہیں، قسم خدا دی تیریاں سڑکاں کارپیٹاں دا نہیں، تیرے جناب جی جمبو جٹ پیاریاں دا نہیں، تیرے مال اسباب تے ایٹم بمباں دا نہیں۔ کافراں دے اگر دماغ تے کوئی چیز بوجھ پاؤندی ہے او بابے فرید ورگیاں دا فقر تے عشق ہی پاؤندا ہے۔ او جانے مادیت دا مقابلہ مادیت نال کدی بھی ہو سکتا نہیں، جندے کو مادیت چوکھی ہونی ہے غلبہ نہیں پاؤنے، لیکن اگر مادیت دا مقابلہ کوئی چیز کر سکتی ہے وہ روحانیت ہے، محمد دا عشق ہے، حضور دی غلامی ہے۔ اے بلال ورگے جدو ہاتھ اٹھا کے دعا کر دیندے نے، قسم خدا دی کر کے آنا وا ہتھاں وچ ہی ایٹم بم مس ہو جاندے۔ گل کرا تے امید جمعہ مک جانے ذرا بول سبحان اللہ، ہڑکے تڑکے نال بول سبحان اللہ۔ محمود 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 غزنوی جانا ہے، محمود جنہ بارے کلندر اقبال فرماتے ہیں نا وہ حسن میں رہی شوخیاں، نہ وہ حسن میں رہی شوخیاں، نہ وہ عشق میں رہی گرمیاں، نہ وہ غزنوی میں تڑپ رہی، نہ وہ غزنوی میں تڑپ رہی، نہ وہ خم ہے زلف ایاز میں۔ اے محمود فاروق اعظم دا پتر ہے، اور وہ ذرا سیدنا فاروق اعظم دی اولاد سیدنا محمود غزنوی جنہ دے مدرسے وچ پڑھن والا آ تیرا لاہور دا بے تاج بادشاہ میرا داتا حضور بنیا ہے۔ اے سیدنا محمود غزنوی رضی اللہ تعالیٰ عنہ کافراں نال جہاد کر رہے، ہندواں نال جہاد فرما رہے سن۔ ادھر دیکھ اے پشاور اے سارا علاقہ، ادھر لگا پورا ہندوستان فتح فرمان واسطے سیدنا محمود غزنوی آئے۔ سومنات دا مندر اونچائی تے سی، حضور دے غلام پسپائی تے سی، نچلے مقام تے سن۔ انہاں جدو چلنا اگو تیر وجنے نیزے وجنے، تیرہ دی بارش ہو جانی، حملہ ناکام ہونا، ایک دو تین چار پانچ 16 حملے کر کے محمود ناکام ہوئے نے۔ جدو 16 حملے تو بعد ساری طاقت سارے اسباب سیدنا محمود نے استعمال کر رہے ہیں۔ سوچیا مسلمانوں نے فتح کیوں نہیں ہو رہی؟ خیال آیا جے مادیت نال اساں اسباب نال کافراں فتح نہیں کر سکتے، کیوں نہ ہووے اور فقر محمد رکھن والے درویش دی بارگاہ وچ جایا جاوے۔ آپ دے مرشد سن ابو الحسن خرقانی، اے سیدنا ابو الحسن خرقانی ایک کون ہے؟ سیدنا ابو الحسن خرقانی آپ دے بارے آدھا ہے، عورت آپ دی بیوی پاک اماں پاک بد زبان سن، ہر ویلے لڑ دیے رہندیاں سن، سکھ دا سارے سیاب دا ایک بندہ دور و دراز سیدنا ابو الحسن خرقانی لجپال ملاقات واسطے آیا، دروازہ کھٹکھٹایا، پوچھیا اے اللہ دے پاک ولی فقیر درویش ابو الحسن خرقانی دا ہی گھر ہے؟ جدوں آواز لائی ہے اندروں جواب آیا، او کیڑا ابو الحسن کیڑا درویش کیڑا فقیر ایویں تو سامنے سر تے چڑھایا ہے، کیا پتہ کر کے جنگل وچ لکڑاں کٹھیاں کرنا ہوے گا۔ بولوئے اے اماں زبان دی کوڑیا
پر بولی قرآن کے مطابق ہے بولتے صحیح نا غیر مرد کو جواب دیتا ہے مٹھا نہیں قرآن مجید فرقان حمید کے اندر آیا فلا تخضعن بالقول او بی بی مسلمان دیئے اگر تینوں غیر بندے نال کلام کرنا پوے پردے پیادا چادر چار دیواری وچ رہ کے تے کیویں بولنا مٹھا نہیں بولنا تو اخلاق وکھاویں اگوں باہر والا کمینہ ہوے تو پتہ نہیں میرا مٹھا کیوں بولدی کوڑی بول کرخت بول تاکہ باہر سنن لا کے کیڑی بلاؤ شیر بیٹھا این نال پتہ پوچھدا ہی نہ بولتے صحیح نہ وہ بندہ سڑ گیا بن گیا میں تے بڑا ولی سمجھ کے آیا سا بڑا درویش سن کے آیا سا سڑ گیا بل گیا پریشان لوٹیا آخدا ہے بسم اللہ جیندے آپ بولو سبحان اللہ آخدا ہے میں تے ولی سن کے آیا سا درویش سن کے آیا سا گھر دا تے زوجہ دا اے حال ہے غور فرما پھر خیال کیتا آتے گیا ملاقاتی کر کے جاوا ٹر گیا جنگل وال ویکھدا کی ہے ایک بابا شیر دے بیٹھا لکڑیاں دا گٹھا شیر دے کاٹے تے رکھیا ہے سوٹے دی تھان تے ہاتھ وچ سپ پھڑ کے پیا ہے گھبرا گیا لرد گیا کب گیا عرض کرنا بابا جی گھر دا کی حال ہے ایتھے ولایت دا اے حال ہے آپ فرمانے نے او پترا او دی بد زبانی دا پھار سچایا ہے ساڈا پھار اس شیر وچ آیا ہے صبر تے گزارا اسا کیتا ہے اور ذہن چ رکھی اللہ دے ولی مومن دے گھر وچ بد زبان لڑاکی تے رہ سکدی ہے بدکار عورت رہ سکدی نہیں جڑا بدکار نال کمپرومائز کرے جڑا بدکار نال سمجھوتا کرے سمجھی عورت بھی جہنمی تے مرد بھی جہنمی اللہ دے ولیاں نبیاں گھر کافر بیبیاں تے رہیاں نے کوئی بدکار عورت اللہ دے فقیراں مومناں دے گھراں وچ رہ سکدیاں بولو ایدر دے او ابو الحسن خرقانی مرشد معبود غزنوی لجپال دا سوچیا سارے اسباب استعمال کر بیٹھا چلنے مرشد دی بارگاہ وچ تو روحانیت کر لیا اے بھابی سورا دا مرشدہ تے ولیاں کول کی لین جاندے جو ظالماں جتھے ساری دنیا ناکام ہو جائے اوتھے فقیر دے لب ہل جان لب پوری کر چھڑدا ہے پیچھے چلے گئے حدیثاں بھریاں پئیاں نے وقت کو نہ صحیح حدیث پاک ہے بخاری مسلم دی سناواں حضور فرمایا وقت آنا جنگ ہوئے گی پوچھیا جائے گا کوئی ایتھے جنگ وچ ایسا مرد مومن ہے جنہیں مدنی نو تکیا ہوئے آواز آئے گی ہاں ہے حضور فرمایا میرے ایک یار تکن والے دی برکت نال رب جنگ جتا دے گا پھر جہاد ہوئے گا پوچھیا جائے گا حضور دے صحابی نو کسے تکیا ہوئے حضور دے تکن والے نو کسے تکیا ہے جی حضور ایک ہے مدنی فرمایا اس ایک دی برکت نال رب جنگ جتا دے گا پھر جہاد ہوئے گا حضور فرماتے نے پوچھیا جائے گا اسے میں حضور دے تکن والے نو تکیا ہوئے جی عرض ہے تابعین تبا تابعین ہے ایک ہے مدنی فرمایا اس ایک دی برکت نال رب جنگ جتا دے گا کافراں تو چلیا تیرا مذہب ہی روحانی ہے تا کر کے افغانستان کے چھترے نہ کنجرا کھاتے نے ورنہ افغانستان کو فتح نہیں کر سکیا اوتھے بد مذہب گستاخ دیوبند انہاں وہابیاں دے لعنت نال اے کافر معلوم آئے جے اوتھے محمود غزنوی جیسے داتا نور جیسے فغانی ہوندے کدی کافر انہاں مومناں نو فتح کر سکدا ادھر دیکھو سونیا
مرشد دی بارگاہ وچ گئے عرض کیتی سونیا سارے اسباب استعمال کر بیٹھا وا کافرہ تو فتح نہیں ہو رہی ہندوہ تو فتح نہیں ہو رہی میرے پاک محمود فرمانے میں او پترا او ساڈا قمیص بیائی اینو لے جا اللہ دی بارگاہ ساڈے قمیص دا واسطہ پانی رب تینو جنگ چ جتاوے گا گل سمجھیے حضرت محمود ابو الحسن خرزانی مرشد کا کرتا لے گئے فوج سمجھیا کو نفری لے گئے علماء سمجھیا کو مسئلہ کٹھا کرنے گئے کوئی ہندوستان کے اور مجاہد بلاؤن گئے ویکھیا محمود کے ہاتھ میں قمیص ہے کرتا ہے مرشد لجپال دا اللہ دی بارگاہ چ التجا کر دینا سونے ربا اگر اس بندے کلندر دی تیری بارگاہ وچ کوئی قدر ہے اس دے کرتے دی برکت نال سانو جنگ چھتا دے واسطہ پایا نفل پڑے قسم خدا دی اگے چاہتے سن اکو تیر وجدے سن جدوں اے ہون چڑھے نے ہاتھ وچ تیر نے پر چلاون دی طاقت نہیں وڈی گئے جا سومنات دا مندر فتح کیتا ہے فتح کر کے جدو محمود ستے نے خواب وچ مرشد فرمایا اے محمودا ساڈے کرتے دی قدر نہیں کیتی اگر تو رب نو آکھیا محمود دے کرتے دا صدقہ پوری دنیا فتح کرا لے رب پوری دنیا فتح کرا دے قسم خدا دی یہ ہے ولیوں کے تبرکات کی برکت یہ ہے پاک تے متحد زندگی پاؤن والوں کی برکت اور اس چیز نہیں محمد دے غلاماں نو چوڑیا تے غالب رکھے بولو تو صحیح آج نہ مراد شیمپو میمپو سٹینڈ پروفیشنل ملا مار مار کے چہرے تے سکراب تو بیوٹی پارلر تو پھر کنجر اپنے چہرے دے نور نے ہوندے نے عمل سونے نہیں کر دے ظالم تو عمل سونے کر عشق مصطفیٰ وچ ڈوب جا رنگ دا کالا بھی ہوے گا بلال وانگو تیرے الٹے ہتھاں دی رب نے لاج رکھے گا تیرے ہاتھ خالی منہ تے نہیں آن گے رب تیریاں دعاواں پہلے ہی قبول فرما لے گا بولو تو صحیح نہ اے چمکا دھمکا فیشن اے دنیا دے مال اسباب اے دنیا دا مال و دولت قسم خدا دی کر گیا نا کافر متاثر نہیں کر سکتا اے کتے آگے یورپیاں ورگا بن کے مقابلہ کریں گے وہ ترقی یافتہ سی ترقی پذیر اسی بھی انہاں والے کم کر کے ترقی کریں گے وہ چگلا انہاں والے کم کر کے ترقی نہیں کر سکتے سیانے آگے ایک نمبر ہی ہوتا ہے دو نمبر ہی ہوتا ہے اگر کافرہ کا مقابلہ کرنا ہی اینا کے نال رل کے نہیں اینا تو ٹوٹ کے اے اگا جان تو پیچھا کو کر رہے اے زندہ نے مومن دی ترقی ہو کافر دی ترقی ہو کافر اگے دی سوچدا ہے مومن پیچھا دی سوچدا ہے او چلیا تو پیچھا دی سوچ تو قبر دی سوچ تو جنت دی سوچ جدو پیچھا تیری سوچ رلے گی تیری ترقی پوری ہو جاوے گی میں چیلنج پہ کرنا وا تو پیچھا دی سوچ اگر پوری دنیا دے جبان کافر چین امریکہ کتے اگر تیرا مقابلہ کر جہاں میرا قیمہ کر دے بھی لیکن اے نہیں ہو سکتا تو پینٹوں دی پا کے داڑھی مچھ بنا کے خسرہ پڑھ کے سود کھا کے سکولہ کالجہ وچ پہنا دیا نچا کے انگریزہ دا نظام گھر وچ رکھ کے انگریزہ دی تہذیب گھر وچ رکھ کے تو آکھے میں ہن کافراں کرنے پڑاونے نے کافراں دا مقابلہ کرنے اے تیری بھول ہے اے تیری احمقانہ سوچ ہے تو بننے او چلیا کبھی کافرہ ورگا بن کے کافرہ دے مقابلے ہوتے نہیں او جے کافرہ دا مقابلہ ہو سکتا ہی تو محمد دے عشق وچ ڈب جا کھب جا انج کھب جا ساری کہنا تے مجھدن دے ایران چا کرے تو کہہ لے
ایک دم سجا یہ کھول دے تو جنہ ڈبے میرے نے ایک دم سجا او ساڈا لکھی دم ویری او ویری ایک دم سجا اے ساڈا لکھ دم ویری اساں ایک دے بارے پردے ایک دے پیچھے اساں جنم ہے پایا چور بنے گھر گھر دے لگیا قدر کی جان جڑے محرم نہیں سر دے کیوں تھکے کھاون باہو او کیوں تھکے کھاون باہو جڑے طالب سچے ترنے میرے دوستو ایک نال بناوے گا تے سب تو جان چھٹ جائے گی ایک نال بجاوے گا تے سب دا خادم تے غلام بن جائے گا بولو تے صحیح نہ فقر محمدی پاکیزہ زندگی پاؤن والے ایک نال بناؤ دے سن بس جڑا سارے دا قادر ہے ساریاں قدرتاں دا مالک ہے ساریاں تقدیراں دے ہاتھ لے بول تے صحیح ہے سارے ان دے ہاتھ لے فقیر اللہ دا اللہ رسول نال بنو گئے قسم خدا دی کر کے اللہ محمد دے رنگ وچ خدا تک پہنچ گئے ایسیاں شانہ پیدا ہے کلندر اقبال نو لکھنا پہ جاندا ہے سنا دے ہاتھ ہے اللہ کا ارے بندہ مومن کہا ہاتھ ہے اللہ کا ارے بندہ مومن کہا غالبوں کارا فری کار خوشا کار سال کلندر اقبال نے حدیث قدسی دا مفہوم بیان فرمائے ہیں اللہ فرمودا جڑا میرا بن جانا اودی اکھ بن جانا اودے کن بن جانا اودی زبان بن جانا اودے ہاتھ بن جانا کی مطلب کہ سمجھدا ہوندا ہے وچ نور خدا دا کام کردا ہے بولتے صحیح نہ انہاں دے اچھے ہاتھ او جویں بدر دے مقام صحابہ فرماندے سن تلوار حالی کافر دے کول جاندی سی کاٹا انہاں دا پہلے رہ جاندا سی بولو تے صحیح ہے ہر جویں تاریخ ٹٹیاں زنگ لوٹ تلواراں تے رب مدد کروندا ہے جبرائیل علیہ السلام تو بولتے صحیح اینوں تے فقر محمدی کہندے سبحان اللہ اینوں تے حضور دے دیوانے پروانے مستانے تے عاشق کہندے فلماں ویکھن والے بغیر دیاں وچ ملوث ہون والے ہر ویلے اس دا مسلماناں دی تاڑن دا شوق رکھن والے اس دا برباد کرن دا شوق رکھن والے اے سکولی کنجرو اے دلے پھڑوے نا مراد پینٹاں دے وچ خسرے ماواں بہناں سامنے ننگے بہن والے تے سون والے بولے ٹی ویاں فلماں دے اندر کنجریاں نچدیاں ہون تے منڈا کڑی چٹ ایک دوجے کڑی منڈا چٹ دے ہوے تے دلہ دھی لے کے بیٹھا ہوئے ایک تے دلیاں نوں رب دی مدداں نہیں آوندیاں ایک کروڑ والا دی دنیا دے مال اسباب سب کو جمع کر لوے قسم خدا دی
یہ کافران تو چھتر تے کھا سکتا ہے کدی کافران تے غالب نہیں ہو آ سکتا توجہ ہے جے اے چولی میں پتہ روپیہ نہیں پہنا چاہیے مت طالب علمان منہ چاہ بالکل غور کریا جے تھڑے دایا جان بھی اے دایا نہ کر بیٹھے کھڑ کے در کے نہ بولو سبحان اللہ اور سنو حضور صلی اللہ علیہ وسلم دے غلامہ دا غلبہ ان دی وجہ مولویوں سے نہیں دنیا دے مال اسباب نہ نہیں یورپ دے اگر فتح ہو سکتے قسم خدا دی کر کے حضور دے دیوانے پروانے عشق مصطفیٰ رکھنا لے دی وجہ نہ سکتے اور آج کے ہو محفل 11 میں بہت مغرور توجہ ہے اور یورپ دے پیچھے کملہ دے چل رہی ہونا لی قوم بزرگ فرما دے نے آج کے ہو محفل 11 میں بہت مغرور ٹوٹ کر بکھرے کو تے یاد آؤں گا یہ تیریاں جوانیاں تیرے مال اسباب مکنے نے آخر بولتے صحیح نا یہ تیرے میرے چہرے نے چنوریاں پہنیاں نے آخر موت دا پرونا تیرے ساڑھے کھول آنے قبر ورگی تنہائی معاشت ہوئے گی پھر دیکھا گے تیرے بینک تیرے بیلنس تیرے دیوانے تیرے عاشق تیرے جسم دے عاشق تیرے مال دے عاشق تیری جتھوں تو لذہ لینا پھر دند دارا تیریاں ہل کے تیری ہاتھ میں جا جان گیا ٹوٹ کے بکھرو کے تو محمد یاد آئیں گے او چلیا جنہ ایتھے ہی مدنی نو دل چو بسا لیا بولتے صحیح نا اپنے مال اسباب ہر شاہ کہنے چ کر کے حضور تے دین اسلام تو حضور دی خوش روزی تو وار چھوڑے انج دے محمد دے غلام پاک زندگی پاؤندے نے تے پاک زندگی پاؤن والے دی پھر رب موڑ دا یورپ انہاں تو ڈر دئی ایسے ہی فقیرہ درویشاں کو کٹ دئی بولتے صحیح اللہ کے فضل و کرم گئے فضل ربی نال پورا جگ دشمن میرے استاد جنہوں کہنے نا سجن کوئی کوئی تو دشمن ہر کوئی ہر گل مزاج دے خلاف ہر گل ماحول دے خلاف ہر گل نظام دے خلاف جڑا کرن والا ہے وہ تو گھروں روٹی نہیں لبدی ازما ویکھو اپنے گھر چ ازما ویکھو تن تے دین سجا رہا بڈھی نے ٹوپی والا برقع پوا رہا ہے ماں بہن وا باہر نہیں جانا روٹی میں تم لیا کے دینی سالن سبزی تینوں میں لیا کے دینی جُتی کپڑا تینوں میں لیا کے دینا جے تم گھر وچ رہ جاویں قرآن میرے سامنے بڑے چھتر پھیر جی ایک مردان نے اپنے شرف حاصل دیتے ہیں مہارا سباب نال بندہ بڑھیاں دے غالب نہیں ہوتا محمد دے دین نال ہوتا ہے بولو اے دین نہ ہوئے تیری گڈیاں تیرے مال تیرے اسباب تیری طاقتاں بڈھی نو قابو نہیں کر سکتی بولتے صحیح ہو تن تے دین سجا مرتبہ محمد دا غلام بن میرے کہنے میں جیڑا مومن اپنی بڈھی کہنے چ نہیں کر سکتا کافرانو کہنے چ کیویں کر لگا بولو تو صحیح ہے اے محمد دا دین حضور دی عشق حضور دی غلام عشق کینوں کہندے آ حضور اگے جڈا بڑا رشتہ آ جاوے جڈا مرضی نقصان آ جاوے آکھے 8 ڈابا نہ میں محمد دا بوا نہیں چھڑ سکتا بڈھی جاندی ہے دفعہ دھی جاندی ہے دفعہ بی بی ماں جاندی ٹھیک ہے صحابی فرمایا ماں کلمہ پڑھے پتر نے کلمہ پڑھے تو ماں تڑپن لگ گئی کہنے لگی مر جاواں گی حضور نو چھڑ فرمایا چھوڑ تو کٹے ہی مارے ہی ہر دکھ تیرا میں برداشت کیتا ہے ہن آکھے محمد دی شرط لائی آئی تیرے ورگیا 70 مالا تڑپ تڑپ کے مر جڑ حضور دے غلام نو پرواہ نہیں میں محمد دا بوا نہیں چھڑ سکدا اے نال لوکاں غلبے کیتے نے کافر ساری ابو جیاں نے جڑا بڈھی پیچھے بے ایمان ہو جائے اپنی خاص پیچھے بے ایمان ہو جائے ماحول تے رسمہ پیچھے لعنت مال پوے انج دے لعنتی اڈیاں تے گھومن والے کدی نہ حضور دا عشق نصیب ہوندا ہے نہ کافراں دے قلب نصیب ہوندا ہے بولو تے صحیح ہو میرے دوست آخری کلام تقریر دا اختتام بولو تے صحیح سجنا
دروازے اتے محکم لائیے جھوکاں لیاقت دا ساؤنڈ اچھا ہے میں کل بولتا رہا بول کے گلا بیٹھا غصہ پھر چڑھتا دیا نا میں کی وجہ کیوں نہیں کھولتا جن ہم کے بولو سبحان اللہ سجنا دے او دروازے اتے او محکم لائیے جھوکاں سونا واگ کبھی نیا لوکا نوے نا یار بنائیے او یار واگ کبھی نیا لوکا اللہ عمل دی توفیق عطا فرمائے